اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد نبی اکرم نور مجسم شفیع معظم رحمت دو عالم پیکر لطف و کرم بادشاہ نوید ابن مریم پیغمبر محترم رسول محتشم شہر یار ارم شہنشاہ حرم تاجدار عرب و عجم وارث لوح و قلم احمد مجتبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے بارگاہ بے کسپنہ دے اندر ہدیتاً تحفتاً درود و سلام پیش کرم تو بعد اللہ تعالیٰ دی ذات بابرکات نے قرآن مجید فرقان حمید دے اندر ارشاد فرمایا ہے یا ایہا الذین آمنوا ادخلوا فی السلم کافہ ولا تتبعوا خطوات الشیطان انہ لکم عدو مبین۔ اللہ تعالیٰ فرماتا ہے کہ ایمان والیو اسلام دے اندر مکمل طور تے داخل ہو جاؤ اور شیطان دی پیروی نہ کرو، بے شک تہاڈا وہ کھلم کھلا واضح طور تے دشمن ہے۔ خدا دی ذات بابرکات نے ایمان والیاں نو مسلماناں نو لا الہ الا اللہ محمد الرسول اللہ پڑھن والیاں نو نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاماں نو اسلام دے اندر مکمل طور تے داخل ہون دا حکم دیتا ہے، یعنی کلمہ پڑھن تو بعد کلمے دے تقاضے پورے کرو، کلمہ پڑھن دا مقصد پورا کرو۔ کوئی چیز بنا لی جائے اور انہوں استعمال نہ کیتا جائے تو بنان دا کوئی فائدہ نہیں ہوندا۔ مکان بنایا جاندہ ہے رہائش کرن دے واسطے، رہائش نہ کیتی جائے تو مکان بنان دا فائدہ کی؟ روٹی پکائی جاندی ہے کھان واسطے، اگر کھادی نہیں تو پکان دا فائدہ کی؟ کپڑے سوائے جاندے نے پہنن دے واسطے، اگر پہنے نہیں تے کپڑے سوان دا فائدہ کی؟ اسی طرح جو بھی بندہ چیز بناندہ وے کسی مقصد دے واسطے بناندہ ہے، اگر وہ مقصد ہی پورا نہیں تو وہ چیز نو بناندہ فائدہ کی ہو گیا؟ کوئی فائدہ نہیں ہوندا۔ کلمہ پڑھیا ہے دنیا دی کامیابی حاصل کرن دے واسطے، قبر دی کامیابی حاصل کرن دے واسطے، آخرت دی کامیابی حاصل کرن دے واسطے، یہ دے باوجود اگر دنیا دی کامیابی حاصل نہیں کیتی ناکامیاں دی طرف گیا ہے اور مرن تو بعد اپنی قبر نو جنت دا باغ بنان دی بجائے جہنم دا گڑھا بنا لیا ہے، قیامت والے دن جنت وال جان دی بجائے جہنم دا رستہ اختیار کر لیا ہے۔ کلمہ پڑھن دا فائدہ کی ہویا؟ کلمہ پڑھن دا فائدہ یہ وے کہ دنیا دے اندر بھی کامیابی حاصل کیتی جاوے اور دنیا دی زندگی تو بعد اپنی قبر نو جہنم دا گڑھا بنان دی بجائے جنت دا باغ بنایا جائے۔ کلمہ پڑھن دا مقصد ہے کہ قیامت والے دن جہنم دا رستہ اختیار کرن دی بجائے جنت دا رستہ اختیار کیتا جائے اور جنت دے وچ داخل ہونا ایک کلمہ پڑھن دا مقصد ہے۔ اس واسطے اے دنیا دی کامیابی اور قبر دی کامیابی اور آخرت دی کامیابی حاصل کرن دا ذریعہ اور سبب اے وے کہ اپنے دین دے اندر اپنے اسلام دے اندر مکمل طور تے داخل ہو۔ توجہ فرماؤ میرے وال۔ وہ کس طرح کہ نبی کریم علیہ السلام دی بارگاہ وچ حدیث پاک وچ آندا ہے ایک شخص حاضر ہویا، بخاری شریف اور مسلم شریف، جناب عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ روایت کردے ہیں، ایک شخص آیا اور او دے وال بالکل سیاہ سن، کپڑے بالکل سفید سن اور جسم دے اوتے کپڑیاں دے اوتے
گرد و غبار کو نہیں سی، نہ انہیں بھوک محسوس کیتی سی، نہ انہیں پیاس محسوس کیتی سی۔ اچانک ظاہر ہویا، اچانک نبی پاک علیہ الصلوۃ والسلام دی محفل لگی ہوئی ہے، صحابہ کرام بیٹھے ہوئے نے، اچانک شخص ظاہر ہویا اور جناب عمر فاروق فرماندے نے کہ اسی اپنی آنکھاں نال ویکھیا کہ اس شخص نے، اس آدمی نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کول بہ کے اپنے گوڈے حضور علیہ الصلوۃ والسلام دے گوڈیاں دے نال لا دیتے۔ حضور دے اتنے قریب ہویا کہ اپنے گوڈے حضور علیہ الصلوۃ والسلام دے گوڈیاں دے نال لا دیتے اور سوال کیتا، اخبرنی یا رسول اللہ، اے اللہ تعالیٰ دے پیارے رسول، منوں ارشاد فرماؤ مل ایمان، ایمان دی حقیقت کی ہے، ایمان کنوں کہندے نے، ایمان کس چیز دا نام ہے؟ تو حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ تو اس چیز دا اقرار کر، اللہ ایک کے، اللہ تو سوا کوئی عبادت دے لائق نہیں۔ پانی نہیں رکھیا ہے؟ اور میں اللہ تعالیٰ دا آخری رسول حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم، اور خدا تعالیٰ نے جڑی کتاب نازل کیتی ہے قرآن پاک، یہ اللہ تعالیٰ دی لا ریب کتاب ہے، اور یہ دوسریاں کتاباں نوں بھی منو، تورات، انجیل، زبور، اور جڑے صحیفے حضرت ابراہیم علیہ السلام تے نازل ہوئے انہاں نوں بھی منو۔ یہ ساریاں کتاباں اللہ تعالیٰ دا کلام ہے۔ آدم علیہ السلام تو لے کے میرے تک تمام نبیاں نوں منو، تمام رسولاں نوں منو، تمام پیغمبراں نوں منو، فرشتیاں نوں منو، اور قیامت دے اوتے ایمان لے آؤ، قبر دے اوتے، حشر دے اوتے، حساب و کتاب دے اوتے ایمان لے آؤ، اور یعنی اللہ تعالیٰ دے تمام امور غیبیہ، امور ظاہریہ نو من کے تسلیم کر کے کلمہ لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھیا جائے، بندے دا ایمان مکمل ہوندا ہے۔ یہ نام ہے ایمان۔ جناب عمر فاروق فرماندے نے کہ اپنی اکھاں نال ویکھیا تے اپنے کناں نال سنیا، وہ شخص نے آخیا ہاں واقعی اس طرح میں، یعنی تصدیق کیتی، نبی پاک علیہ السلام نے جو فرمایا وہ دی تصدیق کیتی۔ تو جناب فاروق اعظم فرماندے نے کہ اسی حیران سا کہ سوال او کردا جنوں پتہ نہ ہوئے، تصدیق او کردا جنوں پتہ ہوئے، یہ سوال بھی خود پہ کیا کردا ہوئے، تصدیق بھی خود پہ کردا ہے۔ بڑا تعجب ہویا، انہیں دوسرا سوال کر دیتا، اخبرنی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مل اسلام، اسلام کی ہے، اسلام دی حقیقت کی ہے؟ تو نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ اسلام میں کہ تو نماز پڑھ، رمضان المبارک دے روزے رکھ، اگر تینوں خدا نے توفیق عطا فرمائی ہے تو صاحب استطاعت ہے تے خانہ کعبے دا حج کر، اگر تو صاحب نصاب ہے تے اپنے مال دی زکوٰۃ دے، نماز پڑھ، روزہ رکھ، حج کر، زکوٰۃ دے، اے دا نام ہے اسلام۔ پھر اس شخص نے آخیا ہاں یا رسول اللہ اس طرح ہی ہے، بالکل ٹھیک ہے، سوال بھی خود کیتا اور او دی تصدیق بھی خود کر دیتی۔ جواب جدوں ملیا، جناب فاروق اعظم فرماندے نے پھر حیران کہ سوال بھی خود پیا کردا ہے، تصدیق بھی خود پیا کردا ہے، کیونکہ سوال او کردا ہے جنوں جواب دا پتہ نہیں، تے جواب دی تصدیق او کردا ہے جنوں علم ہوئے۔ یہ سوال بھی خود کردا ہے اور سوال دا جواب ملن تو بعد وہ دی تصدیق بھی خود کردا ہے۔ پھر انہیں کو سوال کیتا احسان کی ہے، قیامت کدوں ہونی ہے، مختلف انہیں سوال کیتے۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام نے جواب ارشاد فرمائے، سارے سوالاں دے جواب لے کے جدوں شخص چلا گیا تے نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا میرے صحابہ جان دے سو یہ بندہ کون سی، یہ شخص کون سی، یہ آدمی کون سی؟ صحابہ نے عرض کی تھی یا رسول اللہ اللہ جاندا ہے یا اللہ دی اطاعت نال اللہ دا رسول جاندا ہے۔ ایسے صحابہ کرام دا کوئی جواب ہوندا سی، کوئی بھی سوال نبی پاک علیہ الصلوۃ والسلام کردے سن نا صحابہ کرام دے اگے
تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نو اگوں صحابہ کرام عرض کردے سن جس سوال دے جواب دا پتہ ہوندا سی تاں وی جس سوال دے جواب دا پتہ نہیں سی ہوندا تاں وی اگوں صحابہ اگوں یہی جواب دیندے سن یا رسول اللہ اللہ جاندا وے یا اللہ دی عطا نال اللہ دا رسول جاندا ہے۔ مطلب ہے کہ صحابہ کرام دا عقیدہ سی کہ اللہ تعالیٰ دی ذات نے اپنے محبوب علیہ الصلوۃ والسلام نو علم غیب دے خزانیاں دیاں کنجیاں عطا فرما دیتیاں، کیونکہ نبی کہو سارے سبحان اللہ، کیونکہ نبی ہوندا ہی او وے جڑا خبر دے وے اول دی بھی آخر دی بھی ظاہر دی بھی باطن دی بھی، ایک منٹ دے واسطے بھی کسے نبی دا علم غیب نہ منیا جاوے تے نبی دی نبوت دا انکار ہو جاتا ہے۔ اگر 1 لاکھ کئی ہزار نبیاں وچوں کسے نبی دی نبوت دا انکار ہو گیا تے بندہ مسلمان رہ سکتا ہی نہیں۔ لاکھ کلمہ پڑھے، جنی دیر تک توبہ نہ کرے گا، دوبارہ کلمہ نہ پڑھے گا، اپنی ایمان دی تجدید نہ کرے گا، انی دیر تک وہ کدی بھی مسلمان نہیں ہو سکتا۔ مثال دے طور تے دیکھو نا، اج دنیا وچ عیسائی بھی ہیں، یہودی بھی ہیں، مسلمان بھی ہیں، 3 قوماں نمایاں طور تے دنیا وچ نظر آندیاں نے، یہودی، عیسائی اور مسلمان۔ یہودی ساڈے نبی دا انکار کر کے یہودی رہ سکتا ہے، اور عیسائی ساڈے نبی دا انکار کر کے عیسائی رہ سکتا ہے، لیکن مسلمان حضرت عیسیٰ علیہ السلام دا انکار کر کے مسلمان نہیں رہ سکتا۔ مسلمان حضرت موسیٰ علیہ السلام دا انکار کر کے مسلمان نہیں رہ سکتا۔ مسلمان تاں میں جس طرح اپنے نبی نو مندا وے اس طرح پہلے نبیاں نو بھی مننے، کلمہ اپنے نبی دا پڑھے، ایمان سارے نبیاں تو ہونا چاہیے وے، سارے نبیاں دیاں نبوتاں دا اقرار کیتا جائے، سارے رسولاں دیاں رسالتاں دا اقرار کیتا جائے، تے کلمہ اپنے نبی دا پڑھیا جاوے، لا الہ الا اللہ محمد رسول اللہ، سارے پڑھو صلی اللہ علیہ وسلم، تا مسلمان ہے۔ تو صحابہ کرام اگوں عرض کردے سن یا رسول اللہ اللہ جاندا ہے یا اللہ دی اطاعت نال اللہ دا، سارے بولو اللہ دا رسول جاندا وے۔ تو حضور علیہ السلام نے فرمایا ہوا جبریل علیہ السلام، او حضرت جبریل علیہ السلام سن، یعلمکم دینکم، او تانوں تہاڈا دین سکھان واسطے آئے ہوئے سن۔ حضور علیہ السلام نے فرمایا جبریل علیہ السلام آئے سن، اور جبریل علیہ السلام تانوں تہاڈا دین سکھان واسطے آئے سن۔ حالانکہ جبریل علیہ السلام دے کول کسی علم دی کمی ہے نہیں، جبریل تورات دا حافظ، جبریل زبور دا حافظ، جبریل انجیل دا حافظ، جبریل صحف ابراہیم دا حافظ، جبریل صحف موسیٰ دا حافظ، جبریل قرآن پاک دا حافظ، جبریل سارے نبیاں دا صحابی، جبریل آدم علیہ السلام دے وحی لے ہون والا، جبریل نوح علیہ السلام دے وحی لے ہون والا، جبریل حضرت داؤد علیہ السلام دے وحی لے ہون والا، موسیٰ علیہ السلام دے وحی لے ہون والا، عیسیٰ علیہ السلام دے وحی لے ہون والا، سارے نبیاں رسولاں پیغمبراں دے ہوتے جبریل علیہ السلام اللہ دے کولوں احکامات لیاؤن والے، مطلب یہ کہ جبریل علیہ السلام دے کول تے کسی علم دی کمی نہیں سی ہے، لیکن یہ دے باوجود جناب جبریل علیہ السلام اللہ دے محبوب دی بارگاہ وچ ادب دنال احترام دنال حاضر ہو کے اور حضور دے گوڑیاں دنال اپنے گوڑے ملا کے حضور علیہ السلام دے اگے سوالات پہ کر دے گئے، یا رسول اللہ فلانا مسئلہ کس طرح ہے، یا رسول اللہ فلانا مسئلہ کس طرح ہے، یا رسول اللہ فلانا مسئلہ کس طرح ہے۔ آج کسی نو پتہ ہے وہ بھی نہیں پوچھدا، جنوں نہیں پتا وہ تے اگے ہی نہیں پوچھدا پیا، وہ تو اگے کوئی فکر ہی کون نہیں، حالانکہ پتہ ہووے یہ دے باوجود شک کر لیا جاوے یا پوچھ لیا جاوے تے جو حرج بھی کون نہیں۔ وضو تے بندہ وضو کر لے تے ثواب ہی ہے نا، گل دی سمجھ نہیں آئی، وضو دے ہوتے بندہ وضو کر لے تے ثواب ہی ہے، وضو ٹوٹ جاوے تے وضو کرنا تے پھر ضروری ہے نا، تے جے بندہ وضو دے اوتے وضو کر لوے ثواب ہے، وہ نکاح تے نکاح نہیں ہو سکتا لیکن وضو تے وضو ہو سکتا ہے، ٹھیک ہے۔ ایسے طرح پتہ ہونے کے باوجود بندہ کو مسئلہ پوچھ لوے یہ کوئی حرج نہیں، لیکن جنہوں پتہ ہی کون نہیں وہ دے بارے رب العالمین نے فرمایا فَاسْأَلُوا أَهْلَ الذِّكْرِ إِن كُنتُمْ لَا تَعْلَمُونَ۔
ਪੁੱਛ ਲਓ ਅਹਿਲੇ ਇਲਮ ਦੇ ਕੋਲੋਂ ਉਸ ਗੱਲ ਦਾ ਜਿਹਦਾ ਤੁਹਾਨੂੰ ਪਤਾ ਨਹੀਂ। ਨਮਾਜ਼ ਦੇ ਬਾਰੇ ਨਹੀਂ ਪਤਾ ਤੇ ਪੁੱਛ ਲਵੋ, روزے دے بارے نہیں پتا تے پوچھ لو، حج دے بارے نہیں پتا تے پوچھ لو، زکات دے بارے نہیں پتا تے پوچھ لو، پاکی پلیدی دے بارے نہیں پتا تے پوچھ لو، جہاد دے بارے نہیں پتا تے پوچھ لو، قربانی دے بارے نہیں پتا تے پوچھ لو۔ تیرے ہوتے اگر خدا دی ذات بابرکات نے حج فرض فرما چڑھیا ہے تو صاحب نصاب ہو گیا ہے، ہن تیرے واسطے حج دے مسائل یاد کرنا ضروری تے فرض عین ہو گیا ہے۔ کیوں؟ اس واسطے اونی دیر تک تینوں پتا چل سکتا ہی نہیں جنی دیر تک کسے سکھان والے کو نہ جاویں گا۔ اور جدوں تیرے تے زکات فرض ہو جاوے، تیرے واسطے زکات دے مسائل یاد کرنا ضروری ہو جاندے نے، نماز دے مسائل یاد کرنا تے ہر مسلمان تے ضروری نے، روزے دے مسائل یاد کرنا تے ہر مسلمان دے تے ضروری نے۔ اس واسطے جنہ گلاں دا پتہ نہیں ہوے گا انہاں گلاں دے بارے پوچھ لینا، معلومات کر لینا، سوال کر لینا، پوچھ لینا، اے دے واجب کوئی حرج نہیں۔ بلکہ اللہ پاک دی ذات بابرکات نے تے سانو قرآن دی شکل دے اندر، حدیث دی شکل دے اندر، علماء دی شکل دے اندر، اولیاء دی شکل دے وچ سہولتاں عطا فرمائیاں نے، مساجد دی شکل دے اندر، مدارس دی شکل دے اندر جدھر آوازاں پیاں جاندیاں نے چوکیدار رسول اللہ دا، چوکیدار رسول اللہ دا، تے دیندا پھردا ہوکار، تے بن جاتا بیادار نبی دا، اے اللہ دیا لوکا۔ ایک ہوندا ہے منگیا جاوے تے پھر ملے، ایک ہوندا ہے بغیر منگن تو مل جاوے۔ ایک بندہ کسی کو جا کے منگدا ہے تے پھر دین والا دیندا ہے، ایک بندہ منگدا بھی نہیں انہوں بغیر منگن تو ہی مل جاوے، تے کنی دی خوش نصیبی ہے، کنی دی خوش بختی ہے جنہوں بغیر منگن تو ہی مل جاوے پیا۔ نبی کریم علیہ السلام نے حدیث پاک میں ارشاد فرمایا، یہ وضاحت حدیث پاک دی روشنی میں عرض کرنا، حضور علیہ السلام نے فرمایا قیامت دا دن جدو ہونا ہے نا، بڑے بڑے مجرمان نے، بڑے بڑے پاپیاں نے، بڑے بڑے گناہگاراں نے، بڑے بڑے چوراں نے، ڈاکواں نے، لٹیریاں نے، ذخیرہ اندوزاں نے پچھتانا ہے، ہائے اسی چوری کیوں کیتی، ہائے اسی ڈاکا کیوں ماریا، ہائے اسی ذخیرہ اندوزی کیوں کیتی، ہائے اسی کرپشن کیوں کیتی، ہائے اسی غریباں تے ظلم کیوں کیتا، ہائے اسی قوم دا خون کیوں نچوڑیا، ہائے ہن ساڈے واسطے کی عذاب دا سیاپا بن گیا، سامنے جہنم بڑک دیے پئی جہدے وچ سانو سٹیا جانا ہے۔ اتنے چور بھی پچھتان گے، ڈاکو بھی پچھتان گے، لٹیرے بھی پچھتان گے، ذخیرہ اندوز بھی پچھتان گے، کرپٹ بھی پچھتان گے، بے نمازی بھی پچھتان گے، بے روزے بھی پچھتان گے، بخیل تے کنجوس بھی پچھتان گے، حقداراں دا حق مارن والے بھی پچھتان گے، ماں پیو دا گستاخ پچھتائے گا، نبیاں دا گستاخ پچھتائے گا، ولیاں دا گستاخ پچھتائے گا۔ لیکن نبی پاک علیہ السلام نے فرمایا سب تو زیادہ بندہ او پچھتائے گا جنہوں دنیا میں دین دا علم سیکھن دا موقع ملیا انہیں موقع نو ضائع کر دیتا۔ قیامت والے دنوں بندہ پچھتائے گا، مینوں دین دا علم سیکھن دا موقع ملیا سی، مینوں سکھان والے تے کہتے سن سکھ لے سکھ لے سکھ لے، کاش میں اس وقت دین دا علم سکھیا ہوندا تے میں چوری نہ کردا، جے میں دین دا علم سکھیا ہوندا تے میں ڈاکا نہ ماردا، جے میں دین دا علم سکھیا ہوندا تے میں کرپشن نہ کردا، جے میں دین دا علم سکھیا ہوندا تے میں کسی دا حق نہ ماردا، جے میں دین دا علم سکھیا ہوندا تے میں قوم دا خون نہ نچوڑدا۔ یہ جننے بھی جرم ہو رہے نا دنیا دے وچ، جننے بھی جرم ہو رہے ہیں یہ صرف اور صرف دین تو دور رہن دا نتیجہ ہے، دین تو دور۔ تے جڑا بندہ دین دے قریب ہے نا، ہن دین وہ کسی شکل چ نہیں، یعنی دین دا اس طرح دا چہرہ وے، دین دے اس طرح دے ہاتھ نے، وہ دین دا وجود تواڈے سامنے
نظر نہیں آ رہا. لیکن اس وقت دین سانو کس شکل سے نظر آ رہا ہے؟ مسجد دی شکل دے وچ، مدرسے دی شکل دے وچ، اے قرآن پاک دی شکل دے وچ، حدیث پاک دی شکل وچ. تے جے سکھن سکھان والیاں دی شکل چ دین ویکھنا ہے تے علماء نو ویکھ لو، طلباء نو ویکھ لو. علماء اور طلباء جے دین دا علم سکھیا ہوئے گا تے پھر بندہ حرام تو بچے گا تے حلال اختیار کرے گا. تے جے دین دا علم نہیں نہ سکھیا تے بندہ حرام حلال جائز نجائز دے وچ تمیز نہیں کر سکدا. بندہ کھوٹے تے کھرے وچ تمیز نہیں کر سکدا، اپنے بیگانے وچ تمیز نہیں کر سکدا، عاشق تے منافق دے وچ تمیز نہیں کر سکدا، محافظ تے مخالف دے وچ تمیز نہیں کر سکدا. اے فرق تاں معلوم ہوئے گا جے اللہ دا قرآن پڑھیا ہوئے گا، نبی دا فرمان پڑھیا ہوئے گا. ساڈے نبی دی زبان ساڈے واسطے، ذرا فرمائش پوری ہو جاوے نا، مل کے بولو. ساڈے نبی دی زبان، سارے بولو، کوئی زبان خاموش نہ رہے. ساڈے نبی دی زبان، ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن، کس غیر دا بیان چنگا لگدا اے نہیں. کس غیر دا بیان چنگا لگدا اے نہیں. من مونے نبی، من ٹھار نبی، تیری ذات دیاں کیا باتاں نے، جدوں بولنے تے منہ وچوں پھل ڈگ دے، تیری بات دیاں کیا باتاں نے. ساڈے نبی دی زبان تے قرآن، کسے غیر دا بیان چنگا لگدا اے نہیں. کسے غیر دا بیان چنگا. مکے وچ بڑے بڑے شعراء تے بڑے بڑے فصحاء تے بڑے بڑے بلاغاء سن، بڑیاں بڑیاں سونیاں شاعریاں کردے سن، بڑیاں بڑیاں سونیاں غزلاں لکھ دے سن. اگر کوئی شاعرانہ انداز وچ سوال کردا سی، انہوں جواب بھی شاعرانہ انداز وچ ملدا سی. شعراں وچ سوال، شعراں وچ جواب. بڑے بڑے سونے شعر لکھن والے سن، بڑے بڑے فصحاء بھی سن، بڑے بڑے بلاغاء بھی سن. مگر نبی پاک علیہ الصلوۃ والسلام دی زبان مبارک جدوں ہلدی ہے، جدوں نبی پاک علیہ الصلوۃ والسلام دے ہونٹ مبارک ہلدے نے، تے حقیقت وچ کی ہوندا وے؟ یا اللہ دا قرآن نکلدا وے یا نبی دا فرمان نکلدا ہے. تیرے آگے یوں ہے دبے لہجے فصحاء عرب کے بڑے بڑے، تیرے آگے یوں ہے دبے لہجے فصحاء عرب کے بڑے بڑے. کوئی جان منہ میں زبان نہیں بلکہ جسم میں جان نہیں. حضور علیہ السلام نے جدوں قرآن پاک سنایا نا، قل اعوذ برب الناس مالک الناس الہ الناس من شر الوسواس الخناس الذی یوسوس فی صدور الناس من الجنۃ والناس الرحمن علم القرآن خلق الانسان علمہ البیان الشمس والقمر بحسبان والنجم والشجر یسجدان. اس ساری صورت پڑھ لو، اللہ پاک نے شاعرانہ انداز وچ نازل فرمائی ہوئی. میرا چونکہ تعلق شاعری دے نال ہے نا، میں اس چیز نو سمجھنا اور تانوں بھی سمجھان دی کوشش پہ کرنا. قرآن پاک سارے دا سارا قرآن پاک اللہ تعالیٰ نے شاعرانہ انداز وچ نازل فرمایا. کیونکہ اس وقت بڑے بڑے شعراء سن، بڑے بڑے بلاغاء سن، بڑے بڑے فصحاء سن. لیکن جدوں اللہ دا قرآن حضور دی زبان وچوں نکلیا تے سارے دے سارے منہ وچ انگلاں پاندے رہ گئے، سارے دے سارے ویندے دے ویندے رہ گئے. ڈیلے اڈے سن تے اڈے دے اڈے ہی رہ گئے. تے اعلیٰ حضرت رحمت اللہ تعالیٰ نے حضور علیہ الصلوۃ والسلام دی بارگاہ چ اسی چیز نو مد نظر رکھتے ہوئے عرض کیتا ہے، تیرے آگے یوں ہیں دبے لچے فصحاء عرب کے بڑے بڑے. چپ ہو گئے، عاجز آ گئے، خاموش ہو گئے، زباناں گنگ ہو گئیاں، لباں تے مورے سکوت لگ گئی. کی وجہ؟
کوئی جان منہ میں زبان نہیں بلکہ جسم میں جان نہیں۔ منہ زبان نبی پاک علیہ الصلوۃ والسلام دی فصاحت و بلاغت دا جواب دینا انہاں دے واسطے روگ ہی نہیں سی، منہ زبان ہی کون نہیں سی۔ اعلیٰ حضرت فرماندے نے او منہ زبان ہونا درکنار انہاں دے جسم دے وچ جان ہی نہیں سی، طاقت ہی نہیں سی انہاں وچ قوت ہی نہیں سی کہ نبی کریم علیہ الصلوۃ والسلام دی فصاحت و بلاغت دا او مقابلہ کر دے۔ تے کڈا سونا بیان نبی پاک علیہ الصلوۃ والسلام دا، بڑے بڑے انہوں نے شعر سنے تے بڑیاں بڑیاں غزلاں سنیاں تے بڑے بڑے اشعار سنے، لیکن جدو نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے مکے والو قولوا لا الہ الا اللہ محمد الرسول اللہ، تسی کہو لا الہ الا اللہ، اللہ والا اللہ تعالیٰ مردے ویلے کلمہ پڑھنا نصیب فرمائے، مل کے بولو۔ نبی پاک علیہ السلام نے مکے دے کافروں نے کی فرمایا سی پہاڑیوں تے چڑھ کے؟ قولو آکھو کہو کی کہو لا الہ الا اللہ محمد الرسول اللہ۔ اے او کلمہ ہے جدے بارے کہن والا کہندا ہے اس کلمے دے راز نے آرے نے اس ڈب دے بیڑے تارے نے سانو دسیا محمد پیارے نے پڑھ لائے۔ اللہ تعالیٰ دی ذات پاک تو اٹھے کرم فرمائے، مول کے بولو لا الہ لا ہو لا الہ الا اللہ محمد الرسول۔ حدیث پاک سے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی بارگاہ چ ایک صحابی حاضر ہوئے، عرض کیتی یا رسول اللہ اے دیکھو نا اسلام کیویں مکمل ہوندا ہے؟ نماز پڑھن دے نال۔ اسلام کیویں مکمل ہوندا ہے؟ روزہ رکھن دے نال۔ اسلام کیویں مکمل ہوندا ہے؟ اگر کوئی بندہ صاحب استطاعت ہے حج کرن دے نال۔ اسلام کیویں مکمل ہوندا ہے؟ اگر کوئی بندہ صاحب نصاب ہے زکات دین دے نال۔ اسلام کیویں مکمل ہوندا ہے؟ بندہ صاحب نصاب ہے قربانی کرن دے نال۔ اسلام کیویں مکمل ہوندا ہے؟ بندہ سر تو لے کے پیروں تک صحت مند ہے، جہاد فرض ہو گیا ہے، بارڈر تے جاوے جہاد کرے، یا کافروں نوں مارے یا آپ ہی شہید ہو جاوے، جہاد کرے، یہ ضروری کام کرے جڑے فرائض نے جڑے واجبات نے کرے، اسلام مکمل ہوندا ہے۔ لیکن یہ سارے کام کرن تو پہلا کی کرنا ہے؟ سارے کام کرن تو پہلے، نماز تو پہلے، روزے تو پہلے، حج تو پہلے، زکات تو پہلے، قربانی تو پہلے اور جہاد تو پہلے کی کرنا ہے؟ نبی کریم علیہ الصلوۃ والسلام دی بارگاہ صحابی حاضر ہوئے، عرض کیتی یا رسول اللہ مینوں کوئی ایسا وظیفہ دسو، مینوں کوئی ایسا عمل دسو میں وہ کراں تے اللہ تعالیٰ مینوں مستجاب الدعوات بنا دوے۔ مستجاب الدعوات دا معنی کی یہ او بندہ جدیاں دعاواں قبول ہوندیاں نے، تے کدا دل نہیں کردا ساڑی دعا قبول ہوئے؟ سب دا دل کردا ہے، ٹھیک ہے، لیکن دعا قبول کران دے واسطے کچھ چیزاں ضروری ہوندیاں نے، کچھ شرطاں ہوندیاں نے، انہاں دا پورا کرنا ضروری ہے۔ حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا جے تو اپنی دعا قبول کرانا چاہنا ہے، جے تو مستجاب الدعوات بننا چاہنا ہے، اپنے ہوتے لقمہ حلال ضروری کر لے تو لقمہ حرام تو مکمل طور تے بچن دی کوشش کر، لقمہ حلال اختیار کر، لقمہ حرام تو بچ۔ لقمہ حرام ضروری نہیں کوئی ایک مال چوری دا ہوئے، ڈاکہ ماریا ہوئے، وہ بھی لقمہ حرام دا ہے، ڈاکہ مار کے کھاوے لقمہ حرام ہے، چوری کر کے کھاوے لقمہ حرام ہے، ذخیرہ اندوزی کرے لقمہ حرام ہے، کرپشن کرے لقمہ حرام ہے، کسے ہوتے ظلم کر کے کسے کو کھو کے کھا لوے لقمہ حرام ہے۔ لیکن صبح تو لے کے شام تک بندہ امانت داری تے دیانت داری نہ ڈیوٹی نہ کرے، وہ دے وچ بھی حرام دی ملاوٹ ہو جاندی ہے۔ تے جے کسے دا حق تیرے ذمے بن گیا ہے، تیرے بھیناں بھراواں دا حق، تیرے بیوی بچیاں دا حق، تیرے رشتہ داراں دا حق تیرے ذمے اگر ہے تے اگر تو انہوں نے ادا کیتا تے تاں تیرے مال دے وچ لقمہ حرام ہے۔ تیرا مال تاں پاک ہوئے گا جے حقداراں دا حق ادا کرے گا، ماں پیو دی خدمت کرے گا، بیوی بچے دا حق ادا کرے گا، بھیناں بھراواں
تے حقوق پورے کریں گا, ہمسایاں دا حق ادا کریں گا, جننے بھی تیرے ذمے حقوق نے نا انہوں نے ادا کریں گا, تیرا بقیہ مال پاک ہوئے گا, تے جے تو او مال کھاویں گا تیری نمازاں بھی قبول ہون گیاں, تیری دعاواں بھی قبول ہون گیاں. حضرت جنید بغدادی رحمت اللہ تعالیٰ علیہ, حضرت داتا گنج بخش رحمت اللہ تعالیٰ علیہ دے اتنے جڑے آپ دے بزرگ نے نا, انہاں بزرگاں میں ایک بزرگ ہوئے نے حضرت جنید بغدادی رحمت اللہ علیہ. اگر تسی اندازہ کرو کہ اگر ایک بچہ عالم دین ہوئے, او دا باپ بھی عالم دین ہوئے, اگر بچے دے علم دا یہ مقام ہے تو پھر باپ دے علم دا کی مقام ہوئے گا. حضرت داتا گنج بخش رحمت اللہ تعالیٰ علیہ نے پوری دنیا جان دی ہے کی انہاں دی بزرگی ہو, جو وکری گل ہے. آج ایک مرزا جیل میں جمع ہے, جیلم دے وچ او نہ کسی صحابی نو معاف کردا ہے, نہ کسی تابعی نو معاف کردا ہے, نہ کسی بزرگ نو معاف کردا ہے, نہ کسی ولی نو, نہ کسی غوث نو, نہ کسی قطب نو, نہ کسی ابدال نو. حتیٰ کہ اللہ تعالیٰ دے نبیاں دے بارے او دے لفظ نے سن لو غور دے نال, ایویں نہ انے بن جائے جے. وہ آندا ہے توحید دے مقابلے وچ نبی تے شے ہی کون نہیں, توحید دے مقابلے وچ نبی تے شے ہی کون نہیں. نمبر 2, اے نبی تے اپنا پیشاب نہیں روک سکدے, اے گل کرن والی ہے, نبی اپنا پیشاب نہیں روک سکدے. بھئی تینوں تکلیف کی ہے گل کرن دی؟ ایک انسانی تقاضا ہے, بشری تقاضا ہے, وہ ایک الگ گل ہے. یہ جن نبی ولی اپنا پیشاب نہیں روک سکدے تو اختیار دے سارے اللہ تعالیٰ دے کول نے. کدی حضرت امیر معاویہ دے پیچھے پیا ہوندا ہے, کدی کسی صحابی دے پیچھے پیا ہوندا ہے, کدی کسی صحابی دے پیچھے پیا ہوندا ہے, کسی تابعی دے پیچھے پیا ہوندا ہے. کدی وہ کہندا ہے بزرگ نے کتاباں باہر رکھ کے اگ لا کے ساڑ دو, انہاں چ گستاخیاں بھریاں پیاں نے. کدی آدھا فلانے بزرگ نے نہیں کیتا, کدی فلانے بزرگ نے نہیں کیتا. تواڈے بابے نے, تواڈے بابے دے شے ہی کونے, تواڈے بابے دے شے ہی کونے. بھئی تو کی ہے, وہ تیری کی حیثیت ہے؟ اللہ تعالیٰ دا خوف کرنا چاہیے, خدا کو ڈرنا چاہیے ہوئے. نبی دے بارے ایک لفظ بندہ استعمال کرن تو پہلے 1000 مرتبہ سوچے کہ میں لفظ استعمال کرنے لگا, یہ گستاخی وچ آوے گا یا غلامی وچ آئے گا, ادب وچ آئے گا یا بے ادبی وچ آوے گا. تو عرض کرنے لگا سا حضرت جنید بغدادی رحمت اللہ تعالیٰ علیہ, جناب داتا صاحب رحمت اللہ علیہ دے بزرگاں دے وچوں بولو ایک بزرگ ہوئے نے. حضرت جنید بغدادی رحمت اللہ تعالیٰ علیہ اپنے شگرد نال نے, مرید نال نے, تے دجلہ دریا دجلہ دے کنارے تے جا رہے سن. تو دوروں نظر آیا کہ بابا جی بیٹھے ہوئے نے, ایک بزرگ بیٹھے نے بابا جی. اور وہ بابا جی کون سن؟ حضرت بہلول دانا رحمت اللہ تعالیٰ علیہ. اور ایک مجذوب بزرگ سن, کیونکہ ولی دی ہوندی ہے نا دو قسم, ایک ولی سالک ہوندا ہے, ایک ولی مجذوب ہوندا ہے. ولی سالک جنہوں ظاہر دا بھی پتہ ہوئے, باطن دا بھی علم ہوئے, حقوق اللہ بھی پورے کردا ہوئے, حقوق العباد بھی پورے کردا ہوئے, ظاہر جدا شریعت دے مطابق ہوئے, باطن جدا طریقت دے مطابق ہوئے, ولی سالک ہے. ولی مجذوب بس انہوں دی تار بس خدا تعالیٰ دی ذات نہ لگی ہو, نہ انہوں کھان دی پرواہ, نہ انہوں پین دی پرواہ, نہ انہوں دنیا دی پرواہ, نہ انہوں کسی دی پرواہ. انہوں کہندے ہیں ولی مجذوب. حضرت بہلول دانا ایک ولی مجذوب سن, دور نظر آئے تو جناب جنید بغدادی رحمت اللہ تعالیٰ علیہ فرماندے نے چلو بابا جی کو چلیے. بابا جی کو جاندوا سے فرمایا تو مرید اور شگرد کہندے نے حضور ایویں کوئی الٹ پلٹ گلاں کرے گا تو تانوں غصہ آ جاوے گا, فائدہ کو نہیں جاندا, نہ جاؤ. آپ نے فرمایا نہیں جانا چاہیے, جا کے کچھ معلومات کرنی چاہیے, وہ کس حال وچ رہندے نے, چلو انہاں کول پوچھاں گے, کوئی سوال کران گے, دیکھو کی جواب دیندے نے. اور اے ولی مجذوب جڑے ہوندے نے نا, انہاں دا ظاہری طور تے طریقہ کچھ ہور ہوندا ہے, حقیقت کچھ ہور ہوندا ہے. ظاہری طور تے سانوں اگر نامناسب بھی نہ لگے لیکن حقیقت وچ وہ ٹھیک ہوندا ہے. قرآن پاک دے وچ سورۃ کہف دے وچ جناب خضر علیہ السلام دا تے حضرت موسیٰ علیہ السلام دا جڑا معاملہ, وہ 3 کام جڑے حضرت خضر علیہ السلام نے کیتے سن ظاہری طور تے نجائز سن. وہ کشتی 'چ بیٹھے تے کشتی دا پھٹا توڑ دیتا, کشتی نو داغ لا دیتا, باہر گئے تے ایک بچہ پھڑ کے قتل کر چھڑیا, پنڈوں باہر نکلن لگے
وہ ڈگتی دیوار نو اس طرح اشارہ کیا وہ بالکل سیدھی ہو گئی. ظاہری طور تے انہاں دا معاملہ کچھ اور سی لیکن حقیقت وچ جائز سی. وہ جان لگیاں جناب موسیٰ علیہ السلام نے پوچھیا تے خضر علیہ السلام نے دس دیتا انہاں ترواں کماں دی حقیقت کی سی. حضرت جنید بغدادی رحمت اللہ تعالی علیہ جا کے پوچھ دینے السلام علیکم پہلے سلام کیتا السلام علیکم وعلیکم السلام. بابا جی پوچھ دینے تسی کون ہو؟ جی جنید بغدادی. کی کردے ہوندے ہو؟ کی کردے ہوندے ہو؟ آپ نے فرمایا کہ میری پڑھن پڑھان دے تے ڈیوٹی لگی ہوئی ہے. میں قرآن پاک طلباء نو پڑھانا وا علماء نو پڑھانا وا مسجد نماز پڑھانا وا مدرسے طلباء نو پڑھانا وا سٹوڈنٹس نو پڑھانا وا میں دین دی خدمت کرنا یعنی علم دین پڑھن پڑھان دے تے میری ڈیوٹی لگی ہوئی ہے. آپ نے اگوں جواب دیتا کوئی کھان پین دے مسئلے ہوندے نے کھانا کھان دا طریقہ ہوندا ہے؟ جی ہوندا ہے. بیان کرو. حضرت جنید بغدادی رحمت اللہ علیہ فرماندے نے کہ کھان پین دا طریقہ ہے کہ بندہ تھلے بہ کے کھاوے اور حضور علیہ السلام دی سنت ہے کہ کھبا گوڈا مودہ مارے تے سجا کھڑا کرے تے کھانا کھان تو پہلے ہاتھ دھوے تے کھانا اپنے اگوں کھاوے کسے دے اگوں نہ کھاوے تے اس تو علاوہ چھوٹے چھوٹے لقمے لوے تے چبا چبا کے کھاوے تے کھانا کھان تو پہلا پانی پیوے بسم اللہ شریف پڑھے اور کھانا کھان دی دعا پڑھے بسم اللہ وعلا وبرکات اللہ. یہ نبی پاک علیہ السلام دی سنتاں نے. اس طرح کھانا کھاوے اس طرح کھانا کھان دے نالے بندے دا ٹھڈ بھر جاوے گا تے نالے بندے دا نامہ مال نیکیاں دے نال بھر جاوے گا. اج کل ویاواں شادیاں دے موقعے دے اوتے پتہ ہی کوئی نہیں ہوندا کون کس طرح کھاندا پیا کون کس طرح نہیں کھاندا پیا. ہن تے پھر تھوڑا جہا کام جڑا او کوئی معاملہ سیدھا ہو گیا لیکن شروع تو آج تو تقریباً کوئی 20-25 سال پہلے تے بس وہ ٹیبل لگے ہوندے سن. وہ پرات چاولاں دی کتلے پئی ہوئی ہے سالن دی پرات کتلے پئی ہوئی ہے کھیر دی کتلے پئی ہوئی ہے. ادھروں پھڑیا جے ادھر گیا چاول پائے تے سالن غائب جے سالن پایا تے نان غائب. ادھر ادھر پھر کے ترت کے وہ جویں جانور نہیں سن کھانا کھاندے ہن بھی کھاندے نے جانور ادھروں کھادا ادھروں کھادا ہن تے میری تھوڑا جہا معاملہ درست ہو گیا ہے. لیکن یہ نبی پاک علیہ السلام دی سنت نہیں کھلو کے کھانا کھلو کے پینا. نبی پاک علیہ السلام دی سنت ہے بہ کے کھاو تے بہ کے پیو تے سجے ہاتھ نال کھاؤ سجے ہاتھ نال دو سجے ہاتھ نال لو سجے ہاتھ نال کھاو سجے ہاتھ نال پیو. اگر سجے ہاتھ وچ کوئی معاملہ ہے تو پھر کوئی مجبوری ہے کوئی ایسا معاملہ نہیں. کھبے ہاتھ استعمال کیتا جا سکتا ہے لیکن سجے ہاتھ دا کوئی معاملہ اگر ہے کوئی شرعی عارضہ ہے تے حضرت جنید بغدادی نے جدو کھانا کھان دے کچھ مسائل بیان کیتے تے حضرت بہلول دانا کہندے نے میں تے آندا ہاں تو بڑا عالم ہے. اگوں جواب کو نہیں دیتا صرف اینا فرمایا کہ میں تے سمجھا بڑا تو عالم ہے. اس ویلے جو کچھ تھلے بچھایا سی نا کپڑا وغیرہ انہوں چکیا تے جھاڑیا اگے چلے گئے اگے گئے. حضور میں تواڈے کول کوئی پوچھن واسطے آیا ہاں بابا جی تواڈے کول کوئی پوچھن واسطے آیا ہاں. اچھا کی پوچھنا ہے؟ میرا سوال ہے کہ فلانا مسئلہ کس طرح میں جی اس طرح میں فلانا مسئلہ کس طرح جی اس طرح میں 2-3 سوالات کیتے. اگوں جواب آیا کہ میں تے آندا ہاں کہ بڑا تواڈے کول علم ہے بڑا تسی گل نو سمجھ دیو سوچ دیو تے تواڈے کول قرآن پاک دا بھی علم ہے حدیث پاک دا بھی علم ہے لیکن تسی کھانے دے مسائل تے بیان کیتے ہیں. بہ کے کھاو کھلو کے نہ کھاو سجے ہاتھ نہ کھاو کھان تو پہلے ہاتھ دھوو کرولی کرو بسم اللہ شریف پڑھو کھانے دی دعا ہوتی ہے دعا پڑھو درود پاک پڑھو. کھانا کھان تو بعد الحمدللہ الذی اطعمنا وسقانا وجعلنا من المسلمین یہ دعا کھانا کھان تو بعد پڑھی جاندی ہے. کھانے دے مسائل تے یہ سارے کھانے دے آداب دسے نے لیکن بنیادی چیز تے دسی کو نہیں. بنیادی چیز کیڑی ہے؟ حضرت بہلول دانا نے فرمایا بنیادی چیز اے وے کہ سب تو پہلے کھانا حلال دا ہونا چاہیے. اے تو بعد یہ گلاں بہ کے کھاو گل بعد دیے اور سجے ہاتھ نال کھاو گل بعد دیے. تے کھانا کھان دے آداب دے وچوں کچھ ادب نے لیکن کھانا کھان دے ادباں وچوں سب تو پہلا ادب اے وے کہ بولو کھانا بولو کھانا حلال دا ہونا چاہیے وے. تے جے کھانا حرام دا ہوئے گا نہ تیری نماز قبول نہ تیرا روزہ قبول نہ تیرا حج قبول نہ تیری زکوٰۃ قبول. تے جے کھانا حلال دا ہوئے گا
اللہ پاک تیرے ہاتھ مگروں اٹھن گے دعا پہلا قبول فرما لوے گا. ہن خانے کعبے تو اگے کوئی تھاں ہے وے؟ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے حدیث پاک وچ ارشاد فرمایا, اس شخص کا ذکر کیتا نبی پاک علیہ الصلوۃ والسلام نے کہ ایک شخص بڑی دوروں آیا وے. خانہ کعبہ چونکہ زمین دے سنٹر دے وچ, اللہ پاک سارے نو جانا نصیب فرمائے. خانہ کعبہ بیت اللہ شریف اور مکہ المکرمہ پوری زمین دا سنٹر ہے, پوری زمین دا محور اور پوری زمین دا مرکز ہے. تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا اگر بندہ مشرق وچوں بھی آیا ہوئے یا مغرب وچ آیا ہوئے, کیونکہ مشرق وال تسی دھیان کرو تے دنیا دے بالکل کنارے دے ہوتے ایک ملک ہے جدا نام ہے انڈونیشیا, اور جے مغرب وال دھیان کرو تے سب تو آخر تے ملک وہ چھڑ کے ہوئے مراکش. سب تو آخری ملک جو آیا ہوئے دنیا دے بالکل کنارے تو آیا ہوئے, مشرق چوں مغرب چوں شمال چوں جنوب چوں آیا ہوئے, ایڈی دوروں پیدل سفر کر کے آوے یا سواری دوتے سوار ہو کے آوے اور آ کے طواف کعبہ کرے, دعا اللہ کے منگے, اور آ کے حجر اسود نو چمے تے اللہ کے دعا کرے, مقام ملتزم دے ہوتے دعا منگے, ٹھیک ہے, حتیم شریف وچ نفل پڑھے, مقام ابراہیم تے نفل پڑھے اور دعا منگے, صفا مروہ دی سعی کرے, آب زمزم بھی پیوے, یہ سارے حج دے اور عمرے دے ارکان ادا کرے, خانے کعبے دے غلاف دے نال لپٹ لپٹ کے اور آنسو بہا بہا کے اتھرو بہا بہا کے دعا منگے. تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا او دی دعا کیویں قبول ہوے گی جے اونے حرام دا لقمہ کھادا ہوے گا. اس تو اگے کوئی چیز نہیں. پوری دنیا دے اندر خانہ کعبہ سب تو افضل گھر ہے. طواف کعبہ کرنے والا جڑا مقام ہے یعنی مطاف, خانے کعبے دے چار چفیرے جڑی جگہ پہ انہوں مطاف کہندے نے, اوتھے آ کے دعا منگے. جے لقمہ حرام دا کھادا ہے نا تے جنیاں مرضی خانے کعبے جا کے بھی دعاواں منگ لے گا, ایتھے چھڑ کے اوتھے جا کے دعاواں منگ لے. نبی پاک علیہ الصلوۃ والسلام دے روزے تے جا کے بھی, مسجد نبوی جتھے ایک نماز پڑھن دے نال 50,000 نمازاں دا ثواب ملتا ہے, اوتھے بھی جا کے دعا منگے گا. جے منہ وچ لقمہ حرام دا گیا وے اللہ تعالیٰ اودی کدی بھی دعا نو قبول, بولو بولو سارے, اللہ تعالیٰ اودی کدی بھی دعا نو قبول نہیں فرمائے گا. تے جے اوتھے نہ بھی جاوے, جے جان دی طاقت نہیں بھی ہے, اپنے گھر بیوے محنت مزدوری کرے, حرام دا لقمہ نہ کھاوے حلال دا کھاوے, اللہ تعالیٰ ایتھے دعاواں قبول فرما لیندا ہے. اے ساڈیاں نمازاں تے ساڈے روزے تے ساڈے حج تے ساڈیاں زکاتاں, اے سارے عمل کرن تو پہلے بنیادی چیز ہے اپنی کمائی وال ویکھو. ساڈی کمائی کس طرح دی ہے؟ کیا ساڈے منہ دے وچوں حرام دا لقمہ تے نہیں چلا گیا؟ کیا ساڈی ڈیوٹی وچ کوئی خیانت نہیں ہو رہی؟ یہ ڈیوٹی کسی دی امانت ہے نا, یہ اسی کی خیانت نہیں کرتے پے. مزدور مزدوری کرے, ملازم ملازمت کرے, انہوں اپنی ڈیوٹی وال غور کرنا چاہیے. یہ اصلاحی گلاں نے, اور یہ وہ گلاں نے جڑیاں گلاں سنن دے نال, یاد رکھن دے نال اور انہاں اتے عمل کرن دے نال نمازاں بھی قبول ہو جاندیاں نے, روزے بھی قبول ہو جاندے نے, حج بھی قبول ہو جاندے نے, زکاتاں بھی قبول ہو جاندیاں نے. ورنہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا کہ حرام دے مال دے وچوں زکات اگر کوئی بندہ دیندا ہے تو اینج سمجھو جس طرح اپنی چادر نو پیشاب دے نال دھوندا وے پیا. اپنی چادر نو پیشاب دے نال, اپنے کپڑے نو پیشاب نال دھووے تو بولو کپڑے پاک ہو جان گے؟ بولو سارے, کپڑے پاک نہیں ہو سکتے. وہ پاک پانی کپڑے نو پاک کردا وے, پلیت پانی بولو کپڑے نو پاک نہیں کردا. تے اپنی کمائی وال, اپنے روٹی دے لقمیاں وال غور کرو, اپنے لباس وال غور کرو کہ ساڈا لباس حرام دا یا حلال دا وے, ساڈی کمائی حرام دی ہے یا حلال دی ہے. اس واسطے مثال دے طور تے بندہ نماز پڑھدا ہے نا, نماز پڑھدے پتہ چل جاندا کہ میں کی کھانا وا پیا. قرآن پاک پڑھدے پتہ چل جاندا کہ میں کس طرح دا کھانا کھانا وا پیا. اللہ دی عبادت کردے پتہ چل جاندا ہے کہ میرا کھانا کس طرح دا کھانا وے. جے بندے نو نماز وچ لذت محسوس ہوے, جے بندے نو تلاوت دے وچ لذت محسوس ہوے, جے بندے نو ذکر الہی دے وچ لذت محسوس ہوے, تے سمجھو
وہ کھانا ٹھیک کھا رہا ہوئے تے جو انہوں نماز وچ اکتاہٹ اور بیزاری اور دل وہ نماز وچ نہ لگے، خشوع و خضوع اختیار نہ کرے، تو پھر انہوں اپنی نماز تے غور نہیں کرنا چاہیے، اپنی کمائی تے غور کرنا چاہیے، کیونکہ جس طرح دا لکما پیٹ وچ جانا وے اس طرح دا اثر جڑا وے انہوں نماز وچ نظر آنا وے، عبادت وچ، ذکر الہی دے وچ، تلاوت قرآن دے وچ، نیکی دا کوئی بھی کام ہے نا وہ دے وچ انہوں نظر آنا وے۔ اس واسطے اللہ پاک دی ذات بابرکات کو ڈرنا چاہیے وے اور آخرت دا فکر زیادہ تو زیادہ کرنا چاہیے۔ نماز پڑھو، 5 وقت دی پابندی دے نال نماز پڑھو، اور صبح دی نماز میں آخری پوائنٹ پیا کرنا میں، ساڈے بڑے اکثر مسلمان بھرا ایسے نے وہ نماز پڑھن تو محروم نے، اور نماز وال کسی دا دل نہ آنا یہ بھی ایک انہاں وجوہات وچ ایک وجہ ہے۔ کمائی تے غور کرو، بڑے ساڈے اکثر مسلمان بھرا نے نماز تو محروم رہندے نے، تے جڑے پڑھتے نے وہ یا مغرب دی نماز زیادہ تر پڑھتے ہیں یا فجر دی نماز زیادہ تر پڑھتے ہیں، تے جس بندے دی فجر دی نماز چھٹ گئی، فجر دی نماز پڑھن تو بغیر ہی بندہ اٹھ کے منہ ہاتھ دھوندا ہے، نہاندا ہے، کھانا کھاندا ہے، کام تے چلا جاندا ہے، نماز پڑھی کون نہیں، درس قرآن سنے ہی کون نہیں، تے پھر انج سمجھ لو کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا او بہت آخرت دے فائدے تو محروم ہو گیا وے۔ اے دنیا دی ساری دولت کٹھی کر لی جاوے، دنیا دی دولت ڈالراں دی شکل وچ، ریالاں دی شکل وچ، پاؤنڈاں دی شکل وچ، یورو دی شکل وچ، رنگٹ دی شکل وچ، اور دینار دی شکل وچ، درہم دی شکل وچ، بڑیاں جنیاں بھی دنیا دی کرنسیاں ہیں ساریاں کٹھیاں کر لیاں جان، لیکن یہ ساری دنیا دی دولت ترکڑی دے ایک پلڑے وچ رکھ دو، تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا صبح فجر دیاں 2 سنتاں ترکڑی دے دوجے پلڑے وچ رکھ دو، وہ سنتاں والا پلڑا بھارا ہو جاوے گا، تو جدو سنتاں دا اینا مقام ہے تے فرضاں دا کنا مقام ہوئے گا۔ پڑھو گے صبح اٹھ کے فجر دی نماز؟ ارے بولو، میں ہاتھ تے نہیں مجبوراً کھڑا کرانا چاہتا، لیکن اپنے دل دے نال وعدہ کرو صبح اٹھ کے فجر دی نماز پڑھو گے انشاءاللہ۔ سارے نہیں آکے آیا، کئی منہ بند نے، میں سارے منہ کہلانا چاہنا، فجر دی نماز صبح اٹھ کے پڑھو گے انشاءاللہ، تے پھر نماز پڑھنی ہے تے کوشش کرنی ہے مسجد دے وچ آ کے نماز پڑھی جاوے، گھر ہی نہیں نماز پڑھ لینی، گھر ساڈیاں بیبیاں ماواں بھیناں نماز پڑھن، تانوں کی مجبوری ہے گھر نماز پڑھن دی؟ نماز پڑھو تے مسجد دے وچ آ کے نماز پڑھو، ہر برائی بے حیائی سے بچاتی ہے نماز، جنت الفردوس کا رستہ دکھاتی ہے نماز۔ وآخر دعوانا